گل مختصر پوری سوسائٹی وچ جدا جدا جو جو حق بندا ہے نا کملی والے نے سانوں دس چھڑیا اے حق ہے اے حق ہے تے جو جو فرض فریضہ بندا ہے وہ بھی دس چھڑیا کہ جے پیو ہے تے او دا اے فرض ہے جے بیوی ہے تے او دا اے فرض ہے جے اولاد ہے تے او دا اے فرض ہے فرض فریضے بھی دس چھڑے تے انہاں دے حق بھی دس چھڑے انج کہہ لو کہ حضور سید عالم نے انسانیت دے حقوق دا تحفظ کیتا ہے دنیا دا کوئی قانون انج حق نہیں دلا سکتا جی میں کملی والے نے حق دلا چھڑے حقوق دا تحفظ کیتا ہے سرکار نے اچھا گل ہے بندہ تے بندہ ہے نا میرے آقا دا کمال ہے بندے نو بندے دا حق دو آیا رب نو رب دا حق دو آ چھڑے بھئی اللہ دا حق کی کہ وہ دی بندگی کیتی جائے اللہ دا کوئی شریک نہ ٹھہرایا جائے یہ اللہ دا حق ہے سجدہ اللہ دا حق ہے بندگی اللہ دا حق ہے عبادت اللہ دا حق ہے اللہ کریم فرماتے نے فَعْبُدُونَ میری بندگی کرو میرے اگے سر چکاؤ کہ کسے نو میرا شریک نہ ٹھہراؤ لا الہ الا اللہ میرے سوا کوئی معبود نہیں میرا حق کے سجدہ ساڑیاں سرکاراں نے کمال کیتا ہے کہ جڑے لوگ رب دے حق مار دے سن سجدے بتاں نو کر دے سن انہاں نو بتاں تو ہٹا کے رب دے رستے اتے پا دیتا انج کہہ لو دوستو کہ ساڑیاں سرکاراں نے بندے نو بندے دے حق دعا چھڑے نے مولا نو مولا دا حق دعا چھڑے حضور نے سانو توحید دا سبق سکھا کے جڑا اللہ دا حق سی حضور نے اپنی امت کو حق ادا کروا دیتا کہ اللہ دی بندگی کرو سجدہ صرف اللہ دی ذات نو ہے نماز صرف اللہ واسطے وے ہن گل ہے دوستو کہ حقوق دا جڑا ایک چیپٹر ہے حدیث پاک نبی کریم فرماندے نے ہو سکتا ہے قیامت دے میدان وچ اللہ تعالیٰ اپنے حق معاف کر چھڑے ممکن ہے اللہ غفور الرحیم ہے نا بلکہ اللہ کو امید یہ ہوئی رکھو کہ یا اللہ کرم کری تیرے حق اساں مارے نے ربا ظلم ہوئے روزے ٹوٹے نمازاں چھٹیاں زکاتاں رہ گئیاں ہورے کی ربا تیرے حق مار چکے ہیں تو رحیم و کریم ہے تیرا محبوب بھی رحمت ہے کہ اسی خوش نصیبہ رحمت للعالمین دے امتیاں مولا کرم کری تے محشر وچ جڑے اسا تیرے حق مارے نے نا سانو معاف کر چھڑی تے ممکن ہے اللہ پاک معاف کر دے حدیث قدسی ہے نبی کریم فرمانے نے اللہ کہندا ہے انا عند الظن عبدی بی میرا بندہ میرے بارے وچ جب جہا گمان رکھے گا نا قیامت والے دن میں اسی طرح ہی ملاں گا مینوں غفور الرحیم سمجھدا ہے رحمان سمجھدا ہے میری رحمت اتے نگاہ ہے قیامت والے دن اسی اودے نال رحمت دا معاملہ فرماواں گے لیکن دوستو یہ تے اللہ دا حق ہے نا نماز روزہ زکات حج یہ اللہ دا حق ہے ہو سکتا ہے اللہ معاف کر چھڑے لیکن بندے دا حق اگر مارے ہے تے نبی کریم فرمانے نے قیامت والے دن جب تک وہ بندہ معاف نہ کرے گا اللہ نے بھی معاف نہیں کرنا تسی کہہ سکتے ہو بھی جنوں کسے بندے نو جے تسی پھڑ لو گے قیامت والے دن تسی جے پھڑ لیا ہاں بھائی تو میرا اینا ماریا اینے میرے پیسے مارے سی تو میری زمین ماری سی تو میریاں بچیاں دا حق ماریا سی تسے پھڑ لیا گریبان تو انہوں پھر کوئی چھڑا نہیں سکتا جب تک وہ مظلوم معاف نہیں کرے گا اللہ پاک بھی معاف نہیں کرے گا حقوق العباد دے بارے چ سختی اور تاکید ہے سرکار نے فرمائی گل میں عرض کرنی ہے جیڑا پیغمبر جیڑا رسول رب دے حق رب نو دعا رہا ہے بندے دے حق بندے نو دعا رہا ہے خامد دا حق خامد نو دلا رہا ہے بیوی دا حق بیوی نو دلا رہا ہے اچھا اولاد دا حق اولاد نو دعا رہا ہے پڑوسی دا حق پڑوسی نو دلا رہا ہے ہر پاسے حقوق دی خیرات کردا پیا جڑا رسول
जिस रसूल ने बंदे दे हक बंदे नूं दुआ दिते ते मौला दा हक मौला नूं दुआ दिता, उस रसूल दा भी ते साडे ते कोई हक है कि नहीं? गल ते है ना सारी भाई। जेड़ा रसूल तुहाड़ियां झोलियां हुकूक नाल भरदा चला जा रहा, प्यो दी इज्जत मेरे रसूल ने कराई, मां दी तौकीर मेरे रसूल दी खैरात, मां दे कदमां थले जन्नत, ये खैरात रहमतुल लिल आलमीन दी तालीम दी। बाप नूं खाना काबा मनदे हो, ये करम है मेरे मुस्तफा दा। प्यो दी इज्जत, चिट्टी दाड़ी दी इज्जत, बुजुर्ग दी इज्जत, उस्ताद दी इज्जत, इमाम दी इज्जत, साहिबे तौकीर दी जितनी इज्जत हुंदी पई है, ये किन्ने दिलाई? ये इज्जतां दुआइयां ने मीलाद वाले रसूल ने, ये हजूर ने इज्जतां दित्तियां ना, वरना असी इस काबिल असी इस काबिल नहीं। जो कुछ सानू दे दिता है ना कमली वाले दे, असी इस काबिल नहीं सन। सानू रसूल ने बहुत कुछ अता किया, साड़ियां झोलियां हजूर ने इज्जतां नाल भर छड़ियां। सुनो कुरान मुकद्दस च अल्लाह करीम फरमांदे, अल्लाह करीम ने फरमाया लिल्लाहिल इज्जतो, इज्जत अल्लाह ही दी है। लिल्लाहिल इज्जतो वाले रसूल ही, ते अल्लाह दे दित्तियां फिर अल्लाह दे रसूल दी इज्जत है। कुरान पाक इज्जत अल्लाह दी है, वाले रसूल ही ते ओदे रसूल दी इज्जत है। लिल्लाहिल इज्जतो वाले रसूल ही वलिल मुमिनीन। कुरान च अल्लाह कहंदा इज्जत अल्लाह दी है, अल्लाह दे रसूल दी है, वलिल मोमिनीन, ते जिन्हां ईमान आंदा इज्जत उन्हां दी है। ये इज्जतां, ये वकार सानू साड़ियां सरकारां ने अता कीता है। मैं उन्होंने पूछना, ऐसा करीम रसूल, ऐसा सखी रसूल, ऐसा बंदा नवाज रसूल, ऐसा गधा परवर रसूल, ऐसा उम्मत नवाज रसूल, जिहड़ा हर झोली हक दे नाल भरदा चला जा रहा है, क्या उस रसूल दा साडे उत्ते कोई हक नहीं? असी उम्मत ही हैं, हजूर साडे आका ने, ते जिहड़ा आका सब नूं सब दे हक पे दिलांदा है, कोई हक उस रसूल दा भी ते है वे ना। सुनो ना फिर ओ हक अल्लाह ने सानू कुरान च अल्लाह ने दसे, अल्लाह ने कुरान च दसिया, मेरा कलमा पढ़न वालियो, ऐ जिस रसूल ने तुहानू मेरे दरबार विच आंदा है, जिस रसूल ने तुहानू खुदा शनास बनाया है, जिस रसूल ने तुहानू तौहीद दा सबक सिखाया है, अल्लाह फरमांदा है आओ मैं दसां इस रसूल दा की हक के तुहाडे उत्ते। मैं पूछना ते फिर जेड़ा बंदा बंदे दा हक मारे ते क़यामत वाले दिन अल्लाह ने छड्डना नहीं, ते रसूलुल्लाह भी ते अल्लाह दे बंदे ने ना, साड़ियां सरकारां भी ते अल्लाह दे बंदे ने, बल्कि अब्दुहू है, ये मेरा बंदा नहीं, मेरा मुस्तफा है, अब्दुहू। वो जिस बंदे नूं मोहम्मद दीन फड़ लेगा क़यामत वाले दिन, उन्होंने रब ने छड्डना नहीं, ते जिन्हों आमिना दे लाल ने फड़ लिया गिरबान कि तू मेरा हक मारदा रही है। मैं पूछना दसो मैदान माशर विच ओहदा है कोई टिकाणा? गल दोस्तों, हजूर दे जिहड़े हक ने ना साडे उत्ते, वो सानू कुरान विच अल्लाह ने दसे ने, ते अहमद रजा ने सानू समझा के दस छड़े ने। अहमद रजा बरेलवी आला हजरत, रब ने कुरान जो हक दसे ने, ते अहमद रजा बरेलवी ने फिर कलम नाल जंग लड़ के जिहड़े लोग रसूल दे हक उते डाके मारते पे सन, जिहड़ियां टीमां रसूलुल्लाह दियां हक तलफियां करदियां पईयां सन, अहमद रजा बरेलवी ने कलम दी जंग लड़ के, इल्म दी जंग लड़ के रसूल दे हुकूक दा तहफ्फुज़ कर छड़िया।
سنو سنو، پہلا ایک حق اللہ قرآن فرماتا ہے، ساڑھے نبی دا ساڑھے تے حق کے، اور قرآن اللہ کریم فرماتا ہے، رب کریم نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. پہلا دسیا کہ میں رب ہو کے اللہ تے میری ٹیم پوری، میرے ملائکہ اسی رل کے اپنے حبیب تے درود بھیجنے. پہلا اللہ نے دسیا کہ ساڈا اے، بلکہ دل والے آکھیا کہ درود شریف ایک ایسی عبادت ہے جہدے وچ اللہ بھی شریک ہے. بھائی نماز عبادت ہے، اچھا نماز پڑھنا عبادت ہے نا، لیکن یہ عبادت بندے کرتے ہیں، اللہ نہیں کرتا. حج کرنا عبادت ہے، بندے کرتے ہیں، مولا نہیں کرتا. زکات دینا عبادت ہے، یہ بندے کرتے ہیں، اللہ نہیں کرتا. درود پڑھنا عبادت ہے، یہ بندے بھی کرتے ہیں، مولا بھی شامل ہے. یہ مولا بھی شامل ہے. درود آل محمد کی یہ فضیلت ہے، درود آل محمد، درود آل محمد کی یہ فضیلت ہے کہ لا شریک بھی اس میں شریک ہوتا ہے. وحدہ لا شریک، درود پڑھنے میں شریک ہے، وہ لا شریک ہے پر درود پڑھنے میں شریک ہے. حق ساڑھے نبی دا حق ہے، آمنہ دے لال دا حق ہے ساڑھے تے. اللہ فرماندا ہے میں تے میری پوری ٹیم ہے جڑی ملائکہ دی، فرشتے جنہ دی تعداد میں جاننا. لا یعلم جنود ربک الا ہو، کنے فرشتے نے کنے ملائکہ نے نوری مخلوق دی تعداد کی ہے اے میں بنان والا جاننا وا. میں اپنے ملائکہ دے نال رل کے درود بھیجنے تے بھیجدے رواں گے. یصلون صیغہ مضارع ہے، اور عربی گرامر دا اصول ہے فعل مضارع حال اور مستقبل دو زمانے ہوندے. او دے زمانہ حال بھی ہوندا ہے تے مستقبل بھی ہوندا ہے. یصلون مضارع دا صیغہ ہے، اے دا معنی درود بھیجتے ہیں، بھیجتے رہیں گے. ہاتھ بننا ہی کوئی نہیں. پہلا اہمیت جتائی تے پھر اگے مخاطب کر کے نا اللہ تعالیٰ سانو کلمہ پڑھنا لیا. فرمایا یا ایہا الذین آمنوا صلو علیہ، ایمان والیو تسی درود پڑھو میرے محبوب تے، وسلموا تسلیما تے خوب سلام پڑھو. سلموا تسلیما تکرار ہے، سلام پڑھو جے میں سلام پڑھن دا حق ہے. اے جے اس آیت کا ترجمہ. اس آیت تو کی ثابت ہویا ساڈے رسول دا ساڈے ہوتے حق ہے کہ اسی اپنے آقا ہوتے درود بھی بھیجیے تے سلام بھی پڑھیے. نور حق تاجدار مدینہ یا نبی السلام علیکہ. دیکھو اے سیغہ ہے جمع، خوب سلام پڑھو، واحد نہیں. جے واحد ہوندا تے میں کلا ہی پڑھدا. اے بھی جمع دا سیغہ دا معنی تسی بھی نال پڑھو. یا نبی السلام علیہ، یا نبی السلام، نور حق تاجدار مدینہ یا نبی السلام، یا نبی السلام علیہ، یا نبی السلام. رب کریم فرماتا حق کے میرے محبوب دا حق ہے. یہ حق کے رسول اللہ دا کہ امتی خوب سلام پڑھے. یہ سرکار دا حق ہے. وہ بندہ بڑا پیڑا ہے جڑا کسی دا حق مارے
او امتی بڑا بد نصیب ہے جڑا رسول دا حق مارے. یا نبی السلام علیہ، یا نبی السلام. ہے جہاں تک خدا کی خدائی، ہے وہاں تک تیری مصطفائی. جتھے اللہ جدا اللہ رب ہے او دا کملی والا رحمت ہے. الحمدللہ رب العالمین وما ارسلناک الا رحمتا للعالمین. ہے جہاں تک خدا کی خدائی، ہے وہاں تک تیری مصطفائی. سب جہانوں کے سردار آقا یا نبی السلام. گل اجے مزہ نہیں آیا. کیف آئے تھے طائر دماغ جو نا اڑ کے گنبد خضرا تک پہنچے. یا نبی السلام علیہ، یا نبی السلام، یا نبی السلام. تیری عظمت کا کیا ہے ٹھکانہ، یہ زمانہ ہو یا وہ زمانہ. کہتا آیا ہے کہتا رہے گا یا نبی السلام، یا نبی السلام. نبی کریم نے فرمایا انی اسما، اور سلام پڑھنے والے خوش نصیبہ میرا آقا فرماندا ہے میں آپ ہی سننا ہوں. دلائل الخیرات اٹھا کے دیکھو، دلائل الخیرات شریف. انی اسمع صلاۃ اہل محبتی، میں اپنے پیار والوں کے درود خود سنتا ہوں. ملائکہ جڑا لے کے آؤندے نے وہ تے پروٹوکول ہے نبوت دا، وہ ایک آداب نبوت نے کہ رجسٹر جا حضور ہے نہ درود پڑھیا جائے. فرمایا جڑے پیار والے نے انہاں دا اسی آپ ہی سن لینے. وَأَعْرِفُهُمْ، سننے بھی یہاں تے پڑھن والے نو پہچان بھی جانے. یہ ساڈا ایمان ہے نا، حضور سن دے نے تے پہچان دے نے. تے یہ تصور لے کے بھی حضور نگاہ فرمان نالے ساڑی سنن تے نالے سانو پہچان جان. یا نبی السلام علیہ، یا نبی السلام علیکہ، یا نبی السلام. رب کریم نے فرمایا سلمو تسلیما، خوب سلام پڑھو. اچھا رسول دا حق ہے بھائی، یہ کوئی اللہ نے وقت معین نہیں فرمایا. دنے پڑھے ہو راتی نہ پڑھے ہو، دوپہرے پڑھے ہو شامی نہ پڑھے ہو، کوئی وقت معین نہیں، مطلق حکم ہے تے امر ہے، سیغہ امر ہے. خوب سلام پڑھو، خوب جی میں سلام پڑھن دا حق ہے. تے درود بھیجو ایمان والے ہو، محبوب تے درود بھیجو. یہ مطلق حکم ہے نا. تے اصول ہے قرآن دا کہ جڑی چیز مطلق ہوئے نا او دے اتے وقت دی قید نہیں لگائی جا سکتی. جڑی چیز ایک مطلقاً ایجاد، مثلا میں کہنا مثلا قرآن جا اللہ فرماندہ کلو وشربو، کھاؤ پیو، ولا تسرفو، کہ فضول خرچی نہ کرو. کھاؤ حلال، کلو کھاؤ، وشربو پیو. اللہ نے سانو کھان پین دی اجازت دیتی، حلال روزی. کیوں جناب یہ جو وقت نہیں، اللہ نے نہیں فرمایا کہ 12 بجے کھایو، راتی اتنے بجے کھایو. ٹائم نہیں، کھان دی اجازت ہے. ہوں ایک بندے دا اپنا موڈ ہے، وہ دنے اٹھ دی کرولی بھی نہیں کرتا، وضو بھی نہیں کرتا، جنہوں بیڈ ٹی آختے ہیں. وہ سب تو پہلا کام یہ کرتا بھی کرولی بھی نہیں کیتی تے چاہ چاہیے انہوں بیڈ اتے. ایک یہ بھی بندہ ہے تے انہوں بندہ آکھے بھائی یہ تم کرولی بغیر کرولیوں پانی پی گئے ہیں
کتھے لکھیا ہے قرآن کہ اکھاں کھول دیں اٹھدیاں چاہ پیو؟ وہ آکھے گا بھی یہ نہیں کدھر بھی، لیکن اللہ نے اجازت دیتی کھان پین کی تے وقت مقرر نہیں کیتا، جدوں مرضی کھاؤ پیو۔ ایک بندہ نماز تو پہلے چاہ پی لیندا ہے، ایک فجر دی نماز پڑھ کے آ کے چاہ پیندا ہے، تیرے دوواں نوں اجازت ہے، دوویں ٹھیک نے، کیونکہ اللہ پاک نے مطلق حلال کھان دی اجازت دے دیتی۔ 12 بجے دا کھانا، صبح دا ناشتہ، کئی اللہ دے بندے سویرے ٹکا کے ناشتہ کرتے ہیں، آدھے نے جیسے 12 بجے روٹی نہیں کھانی شامی کھان، کچھ بندے نے جڑے دنے بھی کھاندے نے 12 بجے بھی کھا لیندے نے، پھر راتی بھی کھا لیندے نے۔ تے بندہ پوچھے جی یہ ترے ٹائم کھانا کتنے لکھے ہے؟ تو آکھے گا بھی قرآن ہی اللہ نے مطلق اجازت دیتی ہے، جدوں بھوک لگے کھا لو، جدوں بھوک لگے۔ بلکہ ایک سیانے دا قول ہے، امیر دا کھانے دا ٹائم ہے جدوں انہوں بھوک لگے، دولت مند دے کھانے دا ٹائم ہے جدوں بھوک لگ جائے، تے غریب دے کھانے دا ٹائم ہے جدوں لب جائے۔ یہ وہ دا ٹائم ہے جدوں لب جائے، وقت مقرر نہیں۔ اللہ آندا کھاؤ پیو، دنے پراٹھا کھا لو، بھاویں لسی نال ناشتہ کر لو، بھاویں چاہ پی لو، تہاڈی مرضی، اجازت ہے اللہ والوں۔ کوئی اٹھ کے آکھے جی کتھے لکھے ہے لسی پینی، کتھے لکھے ہے اینے بجے ناشتہ کرو، تسی آکھو گے جی اللہ نے قرآن وچ مطلق اجازت دیتی ہے، مطلق اجازت ہے، جدوں طلب ہوئے کھا لو۔ ایک بندے نوں بھوک نہیں لگدی وہ نہیں کھاندا، ایک بندے دا میدا تیز ہے وہ کھا کے مڑ 2 گھنٹے بعد بھوک لگ جانی پھر کھاندا ہے، تے بار بار کھائے، اللہ نے اجازت دیتی۔ اسی طرح دوستو درود پڑھن دا بھی اللہ نے وقت مقرر نہیں کیتا، فرمایا خوب سلام پڑھو، اور جدو بھوک لگے کھا لو، جدو رسول دی یاد آئے سلام پڑھ لو، جدو یاد تڑپائے پڑھو۔ یا نبی السلام علیہ، یا نبی السلام، نور حق تاجدار مدینہ، یا نبی السلام، یا نبی السلام، تیری عظمت کا کیا ہے ٹھکانہ، یہ زمانہ ہو یا وہ زمانہ، کہتا آیا ہے کہتا رہے گا، یا نبی السلام۔ یا جدوں بھوک لگے کھا لو، تے جدوں یاد ستائے سلام پڑھ لو، جدوں دل کردا ہے، جدوں دل کردا ضرور۔ ہاں یہ ضروری ہے، بیت الخلا وچ نہیں، بیت الخلا ٹائلٹ وچ نہیں، ننگیاں نہیں، کہ آداب رسول پاک جگہ ہوئے، لیٹیاں پڑھو، بہ کے پڑھو، کھلو کے پڑھو، ٹردیاں پڑھو، اللہ نے کوئی پابندی۔ کیوں جی ٹردیاں پھردیاں کھانا نہیں کھاندے لوگ؟ آج کل تے ماڈرن زمانہ ہے تے ترقی ہے نا، ایکٹر دے منہ نال جو کوک لایا ہوندا تے ٹردا پیا، اچھا کھلو کے کھاندے نے، ٹر کے کھاندے نے۔ وہ کہے گا بھئی اللہ نے کھان دی اجازت دیتی، کھلو کے کھاؤ، بہ کے۔ وہ وکری گل ہے، سنت دے خلاف جڑا وہ ممنوع ہے۔ جڑی مطلق اجازت ہے، جویں ٹردیاں کھانا کھاندے نے نا، انہاں نوں بہتی بھوک ہوندی ہے نا، یا انہاں دا میدا بہت ہی تیز ہوندا ہے۔ انج کئی امتی نے جڑے ٹردیاں پھردیاں رسول تے سلام پڑھدے رہندے نے، انہاں دا ایمان بہتا تقاضا کردا ہے نا، انہاں دی محبت زیادہ ہے نا، جد یاد ستاندی پڑھدے نے درود۔ اے حق ہے، نبی دا حق ہے۔ پھر ایک اللہ نے کھان پین دا وقت مقرر نہیں کیتا ہے، درود دا بھی وقت مقرر نہیں۔ درود بانگوں پہلا پڑھ لو، بانگوں بعد وچ پڑھ لو، دعا تو پہلا درود پڑھ لو، دعا دے بعد پڑھ لو۔ ایک بندہ آ کے کہندا جی کتھے لکھے ہے؟ اسی کہاں گے یہ دی دلیل ہے، جڑی چیز امت وچ جائز ہے، امت جدے تے عمل کر رہی ہے، یہ ثبوت ہے جائز ہوندا۔ کیونکہ نبی کریم نے فرمایا لا تجتمع امتی علی الضلالہ، میری امت دی اکثریت گمراہی اتے کٹھیاں نہیں ہو سکتی۔
جڑا عمل میری امت رل کے کر دی ہوئے گی وہ جائز ہوئے گا، ٹھیک ہوئے گا۔ ساری امت رسول تے درود پڑھ دی ہے، مشرق دا مسلمان، مغرب دا، جنوب دا، شمال دا، شام دے، افغانستان دے، جتھے جتھے مسلمان ہیں میرے آقا تے درود پڑھ دا پیا ہے۔ تے کہنا جی کتھے لکھے ہے؟ اسی کہاں گے کہ امت دا پڑھنا، ہر پاسے پڑھنا درود، یہ ثبوت اس گل دا کہ ایک کام برکت والا ہے تے ساڑھے رسول دا حق کے، نبی کریم دا حق کے، انہوں نے سلام پڑھیا جائے، درود پڑھیا جائے۔ تے جیڑا بندہ اٹھ کے روک کے نہ پڑھوئے، کتھے لکھے ہے؟ بانگوں کی پہلا کیوں پڑھے ہی، بانگوں بعد اس کیوں پڑھے ہی؟ یہ دا معنی ہے کہ وہ بندہ رسول اللہ دے حق تے ڈاکہ مارتا پیا اور روکتا پیا جو رسول دا رائٹ ہے۔ اللہ کہندا ہے بھیجو، سلام بھیجو۔ ایک بندہ روکدا ہے، میں کہنا ضمیر دی عدالت نو پوچھو، جڑا نبی دا حق مارے، جڑا رسول اللہ دے حق تے ڈاکہ مارے، قیامت والے دن اگر رسول اللہ نے پوچھ لیا کہ تم کون ہونا سے میرے سلامات تو روکن والا، تے کی جواب ہے سرکار دے سامنے؟ یہ جڑا حق ہے نا، امت نو رسول اللہ دے حقوق وال جڑی توجہ دلائی ہے، بر صغیر وچ وہابیت دا سیلاب تے آ گیا سی، محمد بن عبد الوہاب دی تحریک پھیلی بر صغیر وچ، دارالعلوم دیوبند دے ذریعے اے اردو پرنٹ پھیل گیا پورے بر صغیر وچ۔ احمد رضا بریلوی نے امت نو رسول اللہ دے حق دا تعارف کرا چھڑیا، اے رسول دا حق ہے تے حق اللہ خود قرآن وچ دستا پیا ہے۔ سونا ایک اور حق اللہ پاک نے فرمایا، اللہ پاک فرماندا ہے میرا جڑا محبوب ہے نا، تواڈے جو کسے دا پیو نہیں، کسے دا باپ نہیں۔ سن قرآن مقدس کی آیت، رب کریم نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ فرماندا ہے جڑے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے وچوں کسے دے باپ نہیں، تواڈے مرداں جو کسے دے باپ نہیں، مرد من رجالکم، تواڈیاں مرداں وچوں کسے دے باپ نہیں، رسول اللہ نے تے خاتم النبیین نے۔ اللہ نے فرمایا لہذا رسول اللہ نو جدوں بلانا ہے، نبی کریم نو جدوں مخاطب کرنا ہے، جس طرح تسی کہندے ہو نا چاچا جی، تایا جی، استاد جی، ابا جی، یہ جڑے القاب نے بلانے، اللہ فرماندا ہے کلمہ پڑھنے والے ہو، میرے محبوب نو انج صدا نہ ماریو جو ایک دوجے نو کوکا مار دے ہو۔